مہینے گزر گئے نے میرے بابا مدینہ طیبات چلے گئے میرے ویر اکبر نے آکھے سی میں لینے آ جاواں گا فرمایا 6 مہینے گزر گئے اڑیکاں پہ کرنی آؤ مدینے بڑی عید دیاڑے بھی گزر گئے نے ساریاں بہناں دے ویر مدینے آئے نے میرا ویر اکبر نہیں آیا عرض کی تھی سیدہ میں تواڈے نانے دا نوکر ہاں میرے لائق خدمت ہوئے دس دے آج سیدہ نے فرمایا میں اپنے پاپا دے نام ایک خط لے کے رکھے آئے اونا والے آج کوئی خدمت کرنی چاہنا ہے میرا خط میرے پاپا تک پہنچا دے عرض کی تھی سونیا میں تیری بیٹی کو خط پکڑے آؤ سیدہ نے نال چھوٹا جا تھیلا عطا کیتا فرمایا تیرا پتر بھی 6 مہینے دے میرا ویر اصغر بھی 6 مہینے دے ہو گیا فرمایا میں اصغر دے جوڑے بنائے نے لے جاؤ میرا خط میرے پاپا نو پہنچا دے میرے والوں اپنے پتر واسطے تو پھیلے جاؤ میں دعا کرنی ہاں اللہ تیرے پتر نو لمبی زندگی تے صحت دے عرض کی دی سیدہ ذرا دسیا جے امام علی مقام کتھے ملن گئی فرما دیا مدینے تو مکے بل گئے نے خبراں ملیاں نے ہن مکے تو کوفہ بل جا رہے نے نوجوانوں انہیں عرض کی دی سیدہ آج ہی جا رہے ہیں تواڈے پاپا نو خط دیوان واسطے خط دے کے عرض کر دے لجپالا تیری سغرا دا خط لے کے آیا نوجوانوں میرے امام نے خط نو چم کے اکھاں نال لایا خط لے کے خیمے دے اندر آ گئے فرمایا خیمے والے اکٹھے آ جاؤ دیکھو میری بیٹی سغرا دا خط آیا آج نوجوانوں خیمیاں دے اندر کوہرام مچ گیا میرے امام نے خط کھولے آؤ اتے بڑے ادب دے نال لکھے آئے بابا بیٹی سلام کہہ دیئے عرض کرنی ہیں بابا مدینے عید گزر گئی ہے ساریاں بہناں دے ویر مدینے آئے نے میرا اکبر ویر نہیں آیا پاپا قدمہ پہ ہاتھ رکھے عرض کرنی آؤ میرے اکبر نو بھیج دیو میرا پاپا بغیر دل نہیں لگے داؤ نالے نانی پیاں آخدیاں نے سلمہ پیاں آخدیاں نے حسین کو وہ مدینے آ جا نانا پہ یاد کر دینے نوجوانوں میرے امام بھی رون لگے پہ نیچے لکھے آئے نی سکینہ آپ تے بھی راج وسنی انہوں باجی دیاں کھدے یاد نہیں آیا اپنے ویر اکبر نو بھیج دے میں نو آ کے لے جائے نیچے لکھیا ویر اکبر سلام ہوئے ویرائیو ڈیکاں کرنی آؤں جتھے چھوڑ کے گیا سائیں وہ قدمہ دی مٹی دے نشان بھی روز وکھنے ہونی آؤں اکبر ذرا جلدی مدینے آ جاؤ تیری سغرا دا تیرے باجو دل نہیں لگے داؤ کیوں جو امام خط پڑھ دے جا رہے خیمے جو چیز جب ٹورن لگے تے اچانک خیمے جو آواز آئی امید آواز تھا میں لہا نے عرض کی تھی سونیا اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا کری جاؤن اتے ویراں کھلے ہوندیاں وانے اتھے جاواں کی ویر بھی ٹر گئے نے میرے امام سینے لوں کے روئی جا رہے آسمان دیاں حورن دیاں چیخ نکل گئیاں فرشتے روئی جا رہے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب نے کھچ کے سینے نہ اتارے آؤ کہن لگی پپی اماں تو گڑیاں بابا ویس لین دیں تھوڑی دیر بعد تینو ویر نہیں لبناؤ میں بابا نہیں لبناؤ سیدہ زینب نے متھچ میں آؤ کہ شالا مرننا کہ ویر کسے دے کہ نہ ہون نمانیاں دینا کس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام کربلا والے ٹورے انج لگدا جویں جسم چو جان تے روح نکل کے جا رہی سیدہ شہربانو پتراں تے لیٹ گئیاں
فرما دیا وے میرے آنو محمد تے اٹھو مامو ٹر چلے جائیں اٹھو جاندی واری مامو نو روک لو فروا فرما دیاں اٹھ قاسم پتراؤ تے چاچا ٹر چلے نہیں چاچا نو جاندیا روک لائے حضرت بی بی شہربانو فرما دیاں زین العابدین بابا پہ جاندے نہیں اٹھ جاندی وار بابا نو روک لائے حضرت ام لالا فرما دیاں نے اکبر بیٹا اپنے بابا نو روک لائے بابا ٹر چلے نہیں خیمے جو کوہراؤں مچ گیا میرے امام کربلا تے میدان اندر آئے گاجر مولی فصل بونگ یزیدیاں نو کٹ دے جا رہے نوجوانوں ایک تیر آکے سینے تے لگے آؤ ایک تیر آکے پیشانی تے لگے آؤ یہ سارا بدن حسین و سخیدہ یہ تیرہ نال روتا پھر بھی سید ہے ریت تبیتے ہیں نیت نماز کھلوتا جدو امام گھوڑے تو زمین تے ہوں لگے تے سفید رنگ دی ایک جھولی ظاہر ہوئی فرمایا آ جاوے میرے پردیسی پترا وے میں چک لما وچ جھولی شادہ جان دوزخ نو سارے جنہ لاش مٹھی وچ رولی سرطان تو جدا کیتا نیزے تے رکھیا تے قرآن پڑھی جا رہے بیٹیاں نو رسول اللہ دیاں بہواں نو قیدی بنا کے جدو ملک کوفہ تے شام مل ٹرے نا کوفہ دے بازار چو جدو قیدی بن کے جا رہے نوجوانوں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بنے کے شام والے جدوں چلی کب گیا سی سخدا دا علی قبر رسول دی علی بے شک جی ٹھیک ہے اپنیاں بیٹیاں پردہ دار سیدہ زینب نے آخری میرے ویر نو آئی آکھے سی ویرا تو نیزے دی نوک تے قرآن پڑھ کے 10 جائیں تو حیدر دا پتر ہے پردہ میں بھی کر کے 10 جمع کی میں زہرہ دیتی ہوں ممبران تے لوگ تیری شہادت تے میرے پردے دے خطبے پڑھیا کریں گے دنیا آکھے گی حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں پردہ دار رسول اللہ دیاں جدو کوفے دے بازار چو گزریاں نا لوگ کوٹھیاں تے چڑھ گئے انہوں نے نہیں پتا کہ محمد عربی دیا بیٹیاں پیاں ہوئی اچانک ایک بائی وڈیری نے سکھی روٹی دے 2 ٹکر لے کے گھروں نکلی سیدہ زینب دے قریب کر کے نا تے روٹی کہنے لگی بیٹی تو قیدن بھی ہیں پردیسن بھی ہیں بھوک بھی لگی ہوئے گی روٹی کھا لے گی ہٹا کے فرما لگی ہیں اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں جیڑا ایک بار بھی انہاں دے ٹکڑے تے پلیا زندگی چوچا بولے سبحان اللہ جیڑا اپنی کمائی تے بول پلدا ہاتھ نیوا رکھے جدھر لنگر مدینے ہوندا اونچا بولے سبحان اللہ فرمایا اماں سی ونڈن والے ہیں منگن والے نہیں مائی دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے رو کے فرمان لگی اماں کیا دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیا کہنے لگی بیٹی میں تینوں ایویں نہیں پوچھ دی مینوں تیرے وچوں نہ مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے پردیس ہوئے 6 مہینے دا سفر ہوئے اینیاں قربانیاں ہوں تے ماں دی یاد آ جاوے سیدہ زینب رو کے مائی ول ویکھ کے فرمایا اماں تو مدینے والی زہرا نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جدو جوان سا مدینے بس دی رہی میں
سیدہ زہرا دی نوکرانی رہی ہوں میں نبی دی بیٹی دے برتن دھوندی رہی ہوں ایک دن میں نبی کریم دی بیٹی دے برتن پہ دھوندی ہوں سیدہ نے میں نے فرمایا بی بی کیڑے شہر دی رہنے والی ہیں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سن کے سیدہ رون لگے پئیاں عرض کی تھی سیدہ رویاں کیوں آؤ فرمایا بی بی یہ دل دیاں گلان ہیں فرما دیا نے تینوں بتاؤ بے گاؤ میرے بوئیوں کدے سوالی خالی نہیں گیا میں قیدیاں نو بھی دینی ہوں یتیمہ مسکینہ نو بھی دینی ہوں بی بی یاد رکھیں تیرے کوفے دیاں گلیاں چکے قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نو پانی پلا دیویں انہاں نو کھانا کھلا دیویں کہنے لگی سیدہ جے بیڑے بیٹھی سا اچانک اعلان دی آواز آئی قیدیاں دا قافلہ پہ گزر دائے میں دیکھیا روٹی کوئی نہیں سکی روٹی دے ٹکری لے آئی آؤ کیونکہ نبی دی لاڈلی بیٹی نے آکھے آس سیدہ مائی دے کول بہ گئی آؤ فرمایا اماں انہاں بیلیاں دی کو گل سناؤ دے مائی کہن لگی جدوں مدینے بس دی رہی ہوں امام حسن حسین تے زینب دا بچپن سی انہاں نو لوریاں دیندی رہی ہوں اج دل کر دے کدے نبی دے دوترے تے دوتری دی زیارت ہو جائے سیدہ رو کے فرمان لگیا اماں او جڑا نے دے تے قرآن پیا پڑھ دائی اوئی حسین نلل گلّاں پہ کرنی ہے میں آئی زینب مائی دیاں چیخ نکل گئیاں رو کے کہن لگی ربا کیڑے دن وخینی کنہ دے نام کدے بازارہ جنی سن لوگوں نے لئی ظالم نبی دیاں دیاں نو بازاروں چلائے آئے کہن لگی سیدہ میں ہے دے کوفی دیاں پر میں کوفی نہیں تیرے نانا دی نوکرانی ہوں تیری ماں دی بندی ہوں سیدہ میرے لی بددعا نہ کرے آج تینوں جاندی واری دعا دے جاؤ سیدہ انہیں جھولی پھیلا لئی عرض کی دینی چھت والے آؤں اس مائی نے پردیساں جلسانوں اپنا پرونا بنایا جدو معاشرہ میں گانے آوے انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دے ہوئی مائی دی چیخ نکل گئی او قدمہ جڑی کی دی روح پرواد کر گئی کہ ملک جنا تھی شرما کریں دے کہ رب کرے بڑے آیاں قیدی بن کے شام چلیاں او علی دیاں جانیاں کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے او کیڑا صبر ہے جڑا حسینیاں نہیں کیتا اجازت دیو تے آخر تے میں تانوں پیغام حسین سناواں نہیں انج نہیں ایک بار اونچا بولو سبحان اللہ امام زین العابدین جدو مدینے آئے تھے ایک دن دروازہ کھڑکیا پوچھا کون باروں آواز آئی حضور میں نے اپنے جانور واسطے تھوڑے خوراک چاہی دیئے فرمایا او لے جا او لے کے ٹریا دروازے چکین لگا زین العابدین تنہیں پتہ میں کون ہے میں پہچانے فرمایا جدو پہلے دن سوالی بن کے میرے بوے آیا سا میں تنہیں اس دن پہچان گیا سا کہنے لگا کون آ فرمایا جدو کربلا جو میرے بابا حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سننا تے کہ گھوڑے تے تو بیٹھا سائیں تو یزید دا فوجی ہیں میرے ابو دا قاتل ہے کہنے لگا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں پر میں تے تیرے دروازے جدو سوالی بن کے آئے تو کدے خالی بھیجے ہی نہیں سن جواب کربلا والیاں دا آپ نے فرمایا تو ہاڑے تے ساڑے چو ایو تے فرق ہے فرمایا کربلا چاسی تیرے پر ہونے ساں جو وڈیاں تو سکھیا سی تو کیتا سی فرمایا مدینے تو ساڑا پرونا ہے جو میں ماما کو سکھیا تے بابا کو سکھیا میں کری جائے بعد ایک خلیفہ آیا جدا نام سی عبد الملک بن مروان انہیں امام زین العابدین نے قیدی کیتا تے بیڑیاں تے ہتھ کڑیاں دوبارہ پہنائیاں تے آپ جیل چ قید ہوئے تے آپ دے نال آپ دا خلیفہ تے مرید تے شاگرد جدا نام امام زہری او بھی قید سی انہیں عرض کی تھی میں مرید تسی پیر میں غلام تسی آقا میں شاگرد تسی استاد استاد جی اے مرشد جی اے بیڑیاں منو پہ جان تسی گھر جاؤ میں اے دعا کرنا آپ نے انج کر کے بیڑیاں وال ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں
امام زہری نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا اتھے بیڑیاں توڑ دے ایک لمحہ نہیں لگایا اتھے کربلا تو لے کے ملک شام تک بیڑیاں پا کے ٹر گیا اتھے کیوں نہیں توڑی لو آخری پیغام امام زہری نو فرمان لگے زہری اتھے تیری میری گل ہو رہی ہے اتھے او دی میری گل ہو رہی سی جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں وکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا اوتے بول دے ہی نہیں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے بھائی عمران احتشام اور لسانی ساؤنڈ عمران فلیکس دی ساری انتظامیہ اللہ سب نے برکات عطا فرمائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا مولانا محمد و بارک وسلم جی مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جے سبحانی گھڑی چمکا طیبہ کا چاند جے سبحانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام جس نے حق کربلا میں ادا کر دیا حق کربلا میں ادا کر دیا اپنے نانا کا وعدہ وفا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا اس حسین ابن حیدر پہ کو سلام مصطفیٰ بسم اللہ اللہم صلی اللہ سیدنا مولانا محمد معدن الجود والکرم منبع العلم والحلم والحکم مبارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار پھر ورحم وانتا خیر الراحمین رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ کریم جو کلمہ کلام پڑھا اپنی بارگاہ میں قبول فرما بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ سیدنا مولانا محمد معدن الجود والکرم والعلم والحلم والحکم مبارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ کریم اج دی نورانی روحانی سالانہ محفل ذکر پانچ تن پاک اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما اللہ کریم جنہ دوستاں نے اج دی نورانی روحانی ایمانی قرآنی اسلامی ذکر پانچ تن پاک دی محفل وچ حاضر ہوئے تعاون کیتا محبت کیتی شرکت کیتی یا اللہ اس محفل پاک دے معاونین آن والوں سب نو برکتاں دے رحمتاں عطا فرما ساڈے بھائی محمد گلفام شہزاد مرحوم مغفور رحمت اللہ علیہ او اس محفل پاک دے سالانہ محفل پاک دے بانی سان انہاں دیاں محبتاں اج بھی انہاں دیاں محبتاں نظر آ رہی ہیں اور اسی انہاں دے درجات دی بلندی واسطے دعا کرنے اللہ جنت اعلی مقام عطا فرما انہاں دی آل اولاد دی خیر فرما انہاں دے ماں باپ دی خیر فرما اور جڑے حاضر ہوئے نے اج دی محفل پاک جنہاں نے شرکت کیتی یا اللہ سارے دی دعا اپنی بارگاہ قبول فرما جڑے بیمار نے شفائے کاملہ عاجلہ عطا فرما حامد بھائی صاحب انہاں دے والد صاحب جڑے فوت ہو گئے اسی دعا کرنے اللہ جنت جگہ عطا فرما ارشد شاہ صاحب دا بیٹا انہاں نوں مسیح شاہ صاحب جڑے فوت ہو گئے نے سنی سمی شاہ صاحب
انہاں واسطے اسی دعا کرنے اللہ جنت چ اعلی مقام عطا فرما جڑے بیمار نے شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ کریم اج دی بڑی بابرکت محفل پاک ہے ذکر بڑا اعلی ہویا ہے ذکر پاک دی برکت نال ساڈی سارے دی حاضری قبول فرما یا اللہ تیرے بندے نے تیری بارگاہ عالیہ دے اندر اپنے ہاتھوں کو پھیلایا سب کے نیک حاجات کو پورا فرما سب کے گھروں میں رحمتیں برکتیں نازل فرما اللہ کریم جو بیمار نے شفا عطا فرما یا اللہ سید الشہداء امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے خاندان والے آپ دے رفقا جتنے بھی میدان کربلا دے اندر شہید ہوئے نے جنہاں نے جانا دتیاں نے یا اللہ جنہاں قربانیاں دتیاں نے انہاں دے درجات کو بلند فرما انہاں دے فیوز و برکات ہم سب کو نصیب فرما اللہ تیرے بندوں نے تیری بارگاہ عالیہ کے اندر اپنے ہاتھوں کو پھیلایا سب کے نیک حاجات کو پورا فرما بھائی چاند صاحب اور بھائی عمران صاحب یا اللہ سب نو برکت رحمت عطا فرما حاضرین نو برکت رحمت عطا فرما اے سلسلہ ہر سال جس طرح جاری ہے یا اللہ اس طرح جاری و ساری فرما صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ محمد وعلا آلہ و اصحابہ جڑے دوست جڑے نوجوان بچے چھت کرن دے نال لاہور دے وچ ڈگنے یا اللہ جنت اعلی مقام عطا فرما انہاں دے لواحقین و صبر جمیل عطا فرما سب دیاں دعاواں قبول فرما یا اللہ نیک ارادے دلی خواہشات سب دیاں پوریاں فرما ذکر پائنتان دا صدقہ یا اللہ ساڑھے کاروبار مال جان عزت علم عمل دے خیر و برکت عطا فرما ساڑھی اس محفل پاک دی انتظامیہ اور جنہاں نے محبت کی تھی پیار کیتا یا اللہ سب نو برکت رحمت عطا فرمائے صلی اللہ یا اللہ جنہاں دوستاں نے اولاد واسطے آکھیا یا اللہ سب نو نیک اور صالح ذکر پائنتن پاک دا صدقہ حسین پاک دا صدقہ علی اصغر دا صدقہ نیک اور صالح نورینہ اولاد عطا فرما صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ محمد وعلا آلہ و اصحابہ اجمعین برحمت یا ارحم الراحمین